میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا زیراں زبراں شدہ مداں سب شان تیری وچ آئیاں۔ محمد علی ظہوری قصوری مرحوم نے آکھیا سی کہ میرا سارا نعتیہ دیوان ایک پاسے کہ میاں محمد بخش دا اکلا شعر ایک پاسے کہ میاں شاہ فرماتے نے زیراں زبراں شدہ مداں سب شان تیری وچ آئیاں، آما لوکاں خبر نہ کائی خاصا رمضہ پائیاں۔ قرآن سارا ایک مسلسل نعت مصطفیٰ ہے۔ میں جو آیات بینات پڑھیاں یہ حضور علیہ السلام دیا نعتاں دا گلستان ہے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایھا النبی، فرمایا اے غیب دی خبر دینے والے محبوب، انا ارسلناک شاہدا، اساں تہانوں حاضر و ناظر بنا کے بھیجیا، وَمُبَشِّرًا وَنَذِيرًا، اور خوشخبری سنان والا، بشارتوں سنان والا اور ڈر سنانے والا، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، اللہ کی طرف دعوت دین والا اودے حکم تے اودے اذن دے نال، وَسِرَاجًا مُنِيرًا، اور چمکتے چمکانے والا سورج بنا کے بھیجیا۔ ان آیات ایک ایک لفظ حضور دی نعت علیحدہ علیحدہ تقریرہ نے اگر ایک ایک لفظ دے گفتگو کریے۔ آج میرا عنوان لفظ انا ارسلناک شاہدا، فرمایا محبوب اسا تہانوں حاضر و ناظر بنا کے بھیجیا۔ گرامی قدر حضرات، ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال آوے کہ شاہد دا معنی تے گواہ ہوندے، تسی دا معنی حاضر و ناظر کر رہے ہو، تو یاد رکھیے گا کہ شاہد دا معنی تو گواہ ہوندے، مگر گواہ ہمیشہ او ہوندا جڑا حاضر بھی ہوئے تے ناظر بھی ہوئے۔ شریعت مصطفیٰ دے اندر نبینا انسان دی گواہی مقبول نہیں، کوئی نبینا کسی عدالت چ جا کے گواہی نہیں دے سکتا، کیوں؟ وہ موقع تے حاضر تے ہوندا مگر ناظر نہیں ہوندا، انہوں نظر نہیں آتا۔ تو گواہ دے واسطے حاضر ہونا بھی ضروری ہے تے ناظر ہونا بھی ضروری ہے۔ آئیے قرآن مجید کا مطالعہ کیجیے، رب تعالیٰ نے ارشاد فرمایا فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْ، ارشاد فرمایا کہ تہاڈے چوں جیڑا حاضر ہوئے، فَمَنْ شَهِدَ، فرمایا جیڑا تہاڈے وچوں حاضر ہوئے اور روزے رکھے، یعنی رمضان شریف جیڑا موجود ہوئے اور روزہ رکھے۔ تو شاہدہ مانا حاضر۔ نماز جنازہ دی دعا پڑھ کے دیکھو، اسی نماز جنازہ دی دعا وچ پڑھنے اللہم اغفر لحینا، اے الہ العالمین ساڈے زندیاں نو بخش دے، ومیتنا ساڈے مردیاں نو بخش دے، وشاہدنا آ جڑے حاضر نے جڑے جنازہ پڑھنا نے انہاں نو بخش دے، وغائبنا اور جڑے غائب نے جڑے نہیں آ سکے انہاں نو بھی بخش دے۔ تے جے جنازے دی دعا وچ شاہدنا دا معنی حاضر ہو سکدا ہے کہ قرآن چ انا ارسلناک شاہدا دا معنی حاضر ناظر نہیں ہو سکتا۔ اللہ نے ارشاد فرمایا انا ارسلناک شاہدا، اے میرے محبوب کریم علیہ السلام اسا تہانوں شاہد بنا کے بھیجیا، یعنی تہانوں گواہ اور حاضر و ناظر بنا کے بھیجیا۔ یہ اگر میں بحث الجھاں تو بڑا وقت درکار ہے، مگر میں نے چونکہ آج جڑا بھٹی برادران نے موضوع دیتا، میں اس واسطے اس آیت مبارکہ دا انتخاب اس لفظ دا کتاب۔ ارشاد فرمایا انا ارسلناک شاہدا، کون ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو خامند بی بی رات نو کمرے چ لڑدے نے، خامند ہوے نیک، او جڑی جنت وچ حور بیٹھی ہوندی ہے، جنت چ حور پکار کے تے بیوی نو کہہ دیے تے نہ لڑیا کر، انہیں تیرے کولو میرے کول آ جانا ہے تے میں انہوں بڑا راضی تے خوش رکھنا ہے۔ خامد تے بیوی رات نو کمرے چ لڑ رہے، حور جنت چ بیٹھی ہے، زمین تو لے کے آسمان تک 500 نوری سال دا سفر ہے۔ پہلا آسمان 500 سال موٹا ہے، پہلے اور دوسرے آسمان دی درمیانی فاصلہ پھر 500 سال ہے۔ اس طرح 7 آسمان دی ترتیب ہے، 7 آسمان تو اوپر جائیے تو پھر سدرۃ المنتہا شروع ہوندی ہے، تو پھر عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا، پھر جا کے جنت شروع ہوندی ہے۔ تو ایڈی دور بیٹھی جنت دی حور ویکھ سکدی ہے تے آ مدینے بیٹھا رب دا نور نہیں ویکھ سکدا۔
تسی سرگودے والے ہو بڑے ہی چنگے بندے ہو میں نہیں آکے سبحان اللہ کو تو تساں بھی نہیں آکھی میں نے پتہ ہے تسی سبحان اللہ کھو کے بڑے چنگے لوگ تسی سرگودے والے شاکر نے مصطفیٰ دا شہرے اپنے تے نال دے بندے دا ہاتھ جو کہ انہی اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے دیکھو ہاتھ کنے نہیں چھوڑو جب بھائی کھڑا کیتا گھنڈے چھڑو تے نال دے بندے دا ہاتھ پکڑو اچھا کر کے بولو سبحان اللہ یہ آؤندے میں نے بٹیاں دسیا کہ ایسا سٹیج اچھا جا بنایا تے اس آواز تے بنایا کہ جڑے سٹیج تے بیٹھنوں اچھے ہو کے بیٹھن تے اچھی سبحان اللہ بھی آکھن میں نے لگے میں اپنے چی بیٹھا انہا اچھا بولو سبحان اللہ سارے محبوب سارے اندہ سانجائیے سارے بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے حاضر ناظر منن والے بیٹھے نے انتھے بیٹھے نبی دا دیدار کرا دے ہون کام ایتھے رکھیا پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا کہ آکھی میں مرال بلال شریف تے گیا سا اتے حضور دی شانہ بیان ہو دیا نہیں ہے میں سبحان اللہ کہتا رہا جے کسے دا دل نہ کرے سبحان اللہ کہنے واسطے تے او دے سینے وچ ایک والی تو انہوں سوچنا چاہیے اپنے اندر چھاتی مار کے میرے کو کیڑی غلطی ہو گئی کملی والے دیاں شانہ بیان ہو دیا رہی ہیں میرے کو سبحان اللہ دی توفیق کیوں کھولے گئی پڑھیے قرآن جا کے سبحان اللہ پہلے سنو قرآن تے پھر نالیو دے ترجمے چ سنو حضرت پیر باہو دا کلام میں بھلوال جانا ہے جے 12 بجے میں بھلوال 1 بجے پہنچنا ہے تینی سبحان اللہ دے دے میرا اتھے تک گزارا ہو جاوے اللہ نے رضا فرمایا اِلَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پروردگار نے فرما کملی والے اساتینو حاضر و ناظر بنا کے بھیجے آؤ دوسرے مقام تے اللہ نے رجا فرمایا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا سنے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی باغن چھٹے میل اپھی کر دے بیچیتا وچ ذرا میل نہ رکھے ساکھواتے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد پاؤ جگ جگ جیوے میرا مرشد پاؤ ہر دم جیوے میرا مرشد پاؤ پھر دم دم جیوے میرا مرشد پاؤ جیڑا لولو دے بچ بسے اچھا بولو ماشاءاللہ لاجپال لاجپال پیر سے آپ
ویکھیا نا پیراں والے سارے بول پے نے سارے نو اپنے اپنے سائیں دی یاد آ گئی سہ قوماں تے ساڈا مرشد وسے تے وچ نگاہ دے رکھے ہو آئی حاضر ناظر دا مطلب سہ قوماں تے ساڈا مرشد وسے وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے ہو آئی ترجمہ انا ارسلناک شاہدا دا یاد رکھیو ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ حاضر و ناظر سے متعلق یہ نہیں کہ کملی والے ایتھے بھی نے اوتھے بھی نے ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ حاضر و ناظر یہ کہ نبی کریم علیہ السلام اس ویلے جسم اور روح دے سمیت اپنے گنبد خضرا اپنی قبر انور چ موجود نے تے عالمین نو انج پہ ویکھ دے نے جویں لوگ اپنی تلی ویکھ دے آئی عقیدہ حاضر و ناظر ہاں اور جتھے چاون اپنی نبوت دے تصرف دے نال جدوں چاون جتھے چاون جد کول چاون آ بھی سکدے نے جا بھی سکدے نے آئی عقیدہ حاضر و ناظر ادھے علماء نے جتنی بحث کی تھی اگر میں بھی کروں وقت درکار ہے مگر میں چونکہ انہاں جڑا واقعہ میں نے آکھیا اس واقعے دے واسطے میں اس ساری بحث کی تھی تھوڑی ساری صرف حاضر و ناظر موضوع تھے ورنہ ایک علیحدہ بہت طویل عنوان ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان نبوت کیتا تو ابتدا وچ کلمہ پڑھن والے غریب لوگ سن یاد رکھیو دین شروع بھی غریبہ تو ہویا آخر تے رہ بھی غریباں چی جائے گا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجائے اہل علم حضرات شریف فرمان نوجوان علماء میرے نبی نے ایک دن ہاتھ اٹھا کے عرض کی تھی یا اللہ میں محمد نو مسکینہ چ رکھ مسکینہ چ موت دیویں تے قیامت نو زمرہ مساکین چ کھڑا کریں وہ کیسا منظر ہوئے گا محشر دے میدان وچ جدو نبی نبیاں چ کھلوتے ہون گے ولی ولیاں چ کھلوتے ہون گے نمازی نمازیاں چ کھلوتے ہون گے حاجی حاجیاں چ کھلوتے ہون گے سخی سخیاں چ کھلوتے ہون گے کملی والا غریباں تے باڑیاں چ کھلوتا ہوئے گا کیسے مان بتا دیتے میرے ماہی نے غریباں دے کملی والا قیامت رو غریباں تے باڑیاں چ کھلوتا ہوئے گا کون ہے دیوالی نے اعلان نبوت کیتا تو کلمہ پڑھنے والے غریب تے ماڑے لوگ سن حضرت بلال حبشی حضرت عمار بن یاسر حضرت صہیب رومی حضرت بی بی سمیہ برگے قریب لوگا کلمہ پڑھیا ابو جال فکر دے ہے مگر تھوڑی مگر اس دن ابو جال دا لک ٹوٹ گیا جس دن حضرت سیدنا عمر فاروق نے کلمہ پڑھ لیا کیونکہ مکے دے اندر دو ہی ڈنڈے سوٹے والے سن ایک عمر بن خطاب ایک عمر بن ہشام یعنی ابو جہل ایک ڈنڈے سوٹے والا محمد دے دامنے چاہ گیا کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ عمر نے پڑھیا تے ابو جہل دا لک ٹوٹ گیا انہیں راتوں رات بیٹھ کے ایک خط لکھیا یمن دے اندر دا کی یار جدا نام حبیب یمنی انہوں خط لکھے کہہ لگا کہ جتنی جلدی ممکن ہوندا مکے پہنچ تے آ کے میری مشکل کشائی کر صبح صبح حبیب یمنی مکے پہنچ گیا ابو جہل نے مکے دے باہر او دا استقبال کیتا تے دے کنا چ روئی دے کے کہنے لگا جتنے دن مکے رہیں اپنے کنا چ روئی نہ نکالی حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دسا گے ابو جہل جدو حبیب یمنی نو اپنی حویلی چ لے کے آیا قصیدہ بردہ شریف دی شرح دے اندر امام خرپوتی رحمت اللہ علیہ فرما دے کہ انہیں آ کے دیکھا کہ سارے مکے دے چودھری امیہ بن خلف اخنس بن شرید عتبہ عتیبہ شیبہ ابو لہب ابو جہل سارے مکے دے چودھری بیٹھے حبیب یمنی بھی آ کے انہاں دے درمیان بیٹھا تے ابو جہل نو کہنے لگا میں نو اتنی اوجلت چ کیوں بلایا ہے اتنی جلدی چ کیوں بلایا ہے ابو جہل کہنے لگا کہ ساری برادری دے اندر ایک نوجوان ہے تے نام ہے او دا محمد حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے ابو جہل کہنے لگا پوری گل تے سن
واہ کملی والے تیرے نام دی لذت تو صدقے ایک باری سارے کہو اللہ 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 لکھاں سال بھی اللہ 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 کر دے رہو اوپر والا ہونٹ اوپر رہ جاندہ ہے تے نیچے والا نیچے ہی رہ جاندہ ہے عرض کیتی یا اللہ جے اوپر تے نیچے والے ملنا ہوئے آواز آئی پھر محمد محمد کے آجے تے ملاقاتاں ہو جان گیا تھوڑا اور حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے دی ہاتھ نہ چکے جا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اب پچھلے سال تے لنگر ہے سی ایس واری بارہ دے گئے میں نے یقین نہ کھا جانیا ماشاءاللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ تے جیدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے اوہ ہی گائیے جڑا حضور دے لنگر تے پال دا اچھا بولے سبحان اللہ ابو جال کہنے لگا پہلے پوری گل تے سن کہنے لگا 40 سال محمد نے ساڑھے بچ گزارے تے بڑے سونے گزارے اسیانو صادق تے امین کے اندر ہیں مگر جو ہی 40 سال گزرے نے محمد عجیب گلہ کرنے لگ پہ حبیب پوچھ دا کی گلہ کہہ لگا کیوں کہندے نہیں کہ آج جڑے کعبے چ 360 فٹ نے اس سارے جھوٹے نے ایک رب سچا جڑا نظر ہی نہیں ہوندا وہ کہندا ہے کہ مر کے دوبارہ زندہ ہونا ہے کہ ایک دن قیامت دا دن آنا ہے اس دن خدا دے سامنے کھلو کے اپنے اعمال دا محاسبہ کرنا ہے حساب دینا ہے ابو جال نو حبیب کہنے لگا تے ادھے وچ پریشانی والی گل کھڑی ہے ابو جال کہنے لگا تو سیانہ بندہ میں نو دس جڑا بندہ مر جائے اور دوبارہ زندہ ہو کے میں سکتا ہے حبیب بڑا سیانہ سی کہنے لگا ویسے جے سچی پوچھے تے گل محمد ٹھیک ہی کر دینے ابو جال کہنے لگا ٹھیک ہی میں جیڑا مر جائے دوبارہ زندہ ہو کی میں سکتا ہے حبیب یمنی کہنے لگا جھلیا جیڑا رب بندے نو پہلی وار بنا سکتا ہے اور رب بندے نو دوجی وار بھی بنا سکتا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم عقیدہ قرآن نے دیتا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ فرماتے ہیں مٹی چو بنا کے مٹی چو ملا کے پھر مٹی چو بنا لما ابو جال کہنے لگا میری حویلی چو بے کے تے گل محمد دے نال دی نہیں کرنی حبیب نے اکھیا کہ تینو تکلیف کی ہے کہنے لگا کہ میری بت بناما دی فیکٹری ہے ملک شام ملک یمن سارے عرب دے اندر میرے مکے دے بت وک دے تے جے رب انہوں مان لئیے جیڑا سامنے بھی نہیں آندا تے ہر جگہ موجود بھی ہے تے کنے بت خریدنے میری فیکٹری تے کاروبار بند ہو جانا چودھر مک جانی جے رب انہوں مان لئیے جیڑا نظر بھی نہیں آندا تے ہر جگہ بھی ہے حبیب نے آکھا پھر منو کیوں بلائے ابو جال کہنے لگا کہ میری مشکل دا حل تو ہی کر سکنا ہے کیونکہ تو سنیا حکیم بندہ ہے طبیب بھی ہے لوگاں نو دوائی دینا لوگ ٹھیک ہو جاندے نے انج کر محمد نو چیک کر اگر کوئی دماغی مسئلہ ہے معاذ اللہ تے دوائی دے تے معاملہ ٹھیک ہو جائے میرے پریشانی دور ہوئے تے جے دوائی نہ کام نہ چلے تو سنیا تو دم بھی کر لینا ہے محمد نو دم کر اس تو پہلے عرب والے ایک دم کرنے والا بلایا میرے نبی واسطے او دا نام سی زماد عرب دے اندر جنہوں جن چمٹ جاندہ سی زماد نو دم کر کے جن نکال دیتا سی او عرب والے نے بلایا میرے نبی نو دم کرنے واسطے زماد جدو دم کرنے واسطے نبی کریم دے سامنے بیٹھا نا او تے شروع نہ آیا تے نبی پاک پہلے شروع ہو گئے قرآن والی فرمان لگے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له کملی والے اینا پڑھیا تے جڑا دم کرنا آیا سی نو بے دم ہو گیا کہنے لگا دوبارہ پڑھے جائے میرے کریم نے دوبارہ پڑھیا تھے کہنے لگا ایک باری پھر پڑھیا جو تیسری باری پڑھیا تھے کہنے لگا کلمہ پڑھایا جائے وہ جڑا میرے نبی نو دم کرنا یا بے دام ہی محمد دا دام بن کے جا رہا آج بلایا حبیب نو
ابو جہل کہنے لگا دوائی دے، دوائی نہ کم نہ چلے تے دم کر، تے جے دم نال بھی کم نہ چلے تے سنیا تو پریا دا بندہ ہے، فیصلے کرنا ہے، میرا تے محمد دا کو فیصلہ مکا جا۔ انہوں کہہ کے رل مل کے کام چلانے لیاں، کدے کدے تو ساڑھے بتاں دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواں گے، کام رل مل کے چلا لیا، مکے چل رہا جھگڑا کادا کرنا۔ میرے کریم دے رب نے فرمایا لکم دینکم ولی دین، فرمایا تو ہاڈا دین تو ہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے۔ گرامی قدر حضرات، حبیب کہنے لگا یہ تے کم ہی کوئی نہیں، میں آج تیری پریشانی دور کر کے جانی۔ ابو جہل کہنے لگا کریں گا کی؟ کہنے لگا تو ایک باری محمد نو بلا تو صحیح، میں حکیم بندہ اس طرح کر کے محمد دی نبت تے ہاتھ پکڑنا ہے، میں نے پتہ چلنا مسئلہ کی ہے تو میں تیری پریشانی آج دور کر جانی ہے۔ ابو جہل کہنے لگا نا دا ہاتھ نہ پکڑی نہیں تے گل مک جانی۔ حبیب کہنے لگا وجہ کی ہے؟ کہنے لگا آئی تے بجائے او جدا ہاتھ پھڑدا ہے او دا ہاتھ رب دے ہاتھاں وچ پھڑا دیندا۔ ید اللہ فوق ایدیہم، او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے، ہووی کافر جیڑا وکھے آکھے۔ تھوڑا حوالہ بولو سبحان اللہ، او موتیاں لے اچھا بولو سبحان اللہ، ہاتھ چاہ کے بولو میں پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا۔ سٹیج والے میرا مان بداؤ، اچھا بولو سبحان اللہ صاحب۔ ابو جہل کہنے لگا دا ہاتھ نہ پکڑی نہیں تے گل مک جانی ہے۔ حبیب کہنے لگا چلو ہاتھ نہیں پکڑا گا، ایک باری محمد نو بلاؤ تے صحیح۔ کہنے لگا بلا تے دیواں کرے گا کی؟ کہنے لگا ہاتھ تے میں پکڑنا نہیں، پر جدو محمد نے آ کے میرے کول بیٹھنا ہے نا تے میں دو چار او دے گلاں کرنیاں نے، اودیاں گلاں تو مینوں پتہ لگ جانا دماغی توازن کیویں دا ہے تے میں دوائی دینی تے تیری پریشانی ختم ہو جانی ہے۔ ابو جہل کہنے لگا نا اودیاں گلاں سن لئیے گل مک جاندی۔ حبیب کہنے لگا وجہ کی ہے؟ کہنے لگا آئی تے بجائے ایڈیاں مٹھیاں گلاں کر دئی، گلاں گلاں جی پتھراں تو کلمہ پڑھا لیندا۔ کہنے لگا او دے گل نہ کرے نہیں تے گل مک جانی ہے، گل مک جانی ہے۔ کہنے لگا اجے کل دی گل ہے، اجے کل دی گل ہے، میں 6 کینکریاں لے کے مٹھی چ گیا سا تے میں کہا جے نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے؟ او جڑا نبی دا کلمہ پڑھ کے کہندے نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، انہوں آکھو جھلیا تیرے نال تے اوہی چنگا، انہوں بھی پتا سی کہ مٹھی وچ کی ہے، جے نبی ہے تے دس، انہوں پتا سی نبی 10 لیندہ مٹھی وچ۔ بھائی سوال دے وچ ہی جواب ہے۔ کہنے لگا جے نبی ہے تے دس مٹھی وچ کی ہے، جے نبی ہے تے دس، کیونکہ ابو جہل نو پتا سی نبی 10 لیندہ مٹھی وچ کی ہے۔ تے مسکرا کے میرے کریم نے فرمایا آقا دی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چ کی ہے۔ تے ابو جہل کہنے لگا پھر نبوت کینوں کہندے نے؟ مولانا روم فرماتے نے میرے کریم نے فرمایا بہتر تے اے نہیں جو مٹھی وچ او دسے میں کون ہاں۔ تے ابو جہل کہنے لگا جو مٹھی چ تے بولدا ہی نہیں، تے میرے آقا مسکرا کے فرمان لگے لے پھر اج پیا بولدا ہی۔ ابو جہل کہنے لگا حبیب تینوں کی دساں یار، جدوں میں مٹھی کان دے نال لگائی تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے مینوں پیاں پوچھ دیا سن ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے؟ تینوں محمد دی سمجھ ہی نہیں آ رہی، تو ہو رہے کیویں دا پتھر ہوئے، تینوں کملی والے دی سمجھ ہی نہیں آ رہی۔ کہنے لگا او دی گل نہ سنی نہیں تے گل مک جانی۔ حبیب کہنے لگا وجہ، ابو جہل کہنے لگا تینوں نہیں پتا او پتھراں تو کلمہ پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو کلمہ۔ پڑھو یا نہ پڑھو، نہیں بھائی پڑھو نہ پڑھو مرضی تو آڈی ہے، پر مینوں میرے بڑیاں دسے کہ بھیجے ہے کہ جدہ کھائیے او دا گائیے۔ مینوں قسم رب محمد ممبر رسول تے بیٹھا جدو دی ہوش سنبھالی ہے ہور کو کم ہی نہیں کیتا، کھادا بھی کملی والے دا ہے تے گایا بھی کملی والے دا ہے۔
ہن جنوں جنوں لگدا میرا لنگر مدینے آਉਂਦਾ ਉਹ ਬੰਦਾ ਇਹ ਇੰਜ ਕਰਕੇ ਹੱਥ ਖੜੇ ਕਰੇ ਇੰਜ ਜਿਹਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਉੱਠਾਂ ਤੇ ਮੇਰਾ ਨਾਮ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਮ ਖਾਨਾ ਚ ਲਿਖਿਆ ਹੋਵੇ ਇੱਥੇ ਹੀ ਹੱਥ ਰੱਖੇ ਜਵੇਦ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਹੁਣ ਤੁਸੀਂ ਚੈੱਕ ਕਰਨਾ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨਾਮ ਖਾਂ ਬੈਠਾ ਹੈ ਹੱਥ ਲਹਿਰਾ ਕੇ ਹੁਣ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜੀਏ ਉਹ ਪੱਥਰਾਂ ਤੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ ਤੇ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਉਗਾ ਜਾਣਦਾ ਏ ਉਹ ਪੱਥਰਾਂ ਤੋਂ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ ਤੇ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਉਗਾ ਜਾਣਦਾ ਏ ਉਹ ਡੁੱਬੇ ਬੇੜੇ ਤਰਾ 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 ਜਾਣਦਾ ਏ ਇਹ ਗੁੰਗਿਆਂ ਦੀ ਗੱਲਾਂ ਤਰਾ ਜਾਣਦਾ ਏ ਉਹ ਗੁੰਗਿਆਂ ਦੀ ਗੱਲਾਂ ਤਰਾ ਜਾਣਦਾ ਏ ਉਹ ਪੱਥਰਾਂ ਤੋਂ मेरा दिल कहता तुसी पढ़ो ते मैं सुनाओ हाथ बंद करके अखियां बंद करके मिल के सारे पढ़िए ओ पत्थर सुखियां खजूरा उगा जानदा ए ओ डुबे बेड़े तरा जानदा तरा जानदा ए ते गुंगियां दी गल्लां तरा जानदा ए ओ गुंगियां दी गल्लां तरा जानदा ए ओ पत्थरां दी कलमे पड़ा जानदा ए ते सुखियां खजूरा उगा लगा उहदे नाल गल ना करी वो ते पत्थरां तो कलमे पढ़ा जानदा है सुखियां खजूरां उगा जानदा है हबीब कहने लगा चलो ठीक है गल ते मैं करनी नहीं ते एक बारी बुलाओ तो सही थके ते नहीं हाथ खड़े करो सारे जेड़े जेड़े थक गए हो सुभान अल्लाह चलो हुण सुभान अल्लाह बोलो मैं कुछ नहीं कहता होर उच्चा बोलो सुभान अल्लाह तुसी आउंदे हो मौलवी चेक करन कदे कदे मौलवी साहब भी चेक कर लेंदे बोलो सुभान अल्लाह कहने लगा एक बारी बुलाओ तो सही कहने लगा बुलाओ तो देवा करेगा की कहने लगा कि मैं मुहम्मद का हाथ पकड़ना नहीं ते गल ते मैं करनी नहीं पर जब मुहम्मद ने आके मेरे करीब बैठना ना ते मैं उहदी अख विच अख पा के वेखना
ਉਹਦੀ ਅੱਖ ਦੇ ਰੰਗ ਤੋਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਣਾ ਮਸਲਾ ਕੀ ਤੇ ਮੈਂ ਦਵਾਈ ਦੇਣੀ ਤੇ ਤੇਰੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੂਰ ਹੋ ਜਾਣੀ। ਅਬੂ ਜਾਲ ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹ ਝਲਿਆ ਉਹਦੀ ਅੱਖ ਵਿੱਚ ਨਾ ਵੇਖੀ, ਜੇ ਅੱਖ 'ਚ ਵੇਖ ਲਈਏ ਤੇ ਗੱਲ ਤੇ ਮੁੱਕ ਜਾਂਦੀ ਹੈ। ਹਬੀਬ ਨੇ ਆਖਿਆ ਹੁਣ ਕੀ ਹੋਇਆ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਿਲਾਲ ਨੇ ਇੱਕ ਵਾਰ ਉਹਦੀ ਅੱਖ 'ਚ ਅੱਖ ਪਾ ਕੇ ਵੇਖੀ, ਹੁਣ ਮੈਂ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਪੁੱਛਣਾ ਦੱਸ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦਾਮਨ ਛੱਡਣਾ ਹੀ ਕਿ ਨਹੀਂ? ਤੇ ਬਿਲਾਲ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਜੇ ਨਾ ਛੱਡਾਂ ਤੇ ਕੀ ਕਰੇਗਾ? ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਤੇਰੀ ਜਾਨ ਕੱਢ ਦੇਵਾਂਗਾ। ਤੇ ਬਿਲਾਲ ਹੱਸ ਕੇ ਕਹਿੰਦਾ ਕੱਢ ਦੇ ਮੇਰੀ ਜਾਨ ਕੱਢ ਦੇ, ਜੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਈਮਾਨ ਹੀ ਨਾ ਰਿਹਾ ਤੇ ਮੈਂ ਰੱਬ ਦੀ ਜਾਨ ਕੀ ਕਰਨੀ ਹੈ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹਦੀ ਅੱਖ 'ਚ ਨਾ ਵੇਖੀ, ਫੇਰ ਜੋ ਪਿਆ ਆਖੇਗਾ ਕਿ ਅੱਖ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਤੱਕਿਆ ਸੂ, میرے دل دے کر گیا 100 ٹکڑے۔ ਉਹਦੀ ਅੱਖ उनकी आंखों की मस्तियां मत पूछ, मैं कदे डूब जाते हैं। नहीं समझे ते पंजाबी च आसान कर देवां। ਉਹਦੇ ਹੱਥ 'ਚ ਕੋਈ ਤਲਵਾਰ ਵੀ ਨਹੀਂ, ਪਰ ਖਾਲੀ ਜਾਂਦਾ ਵਾਰ ਵੀ ਨਹੀਂ। ओ मेरे मिलत दे नौजवानों, एडियां सोहणियां यार दियां अखियां ने, एडियां सोहणियां यार दियां अखियां ने, जिवें भर के सुराइयां रखियां ने। एडी सोहणी अख, कहन लगा एडी सोहणी अख दो नैन कटोरे ने, भाई दो नैन कटोरे में, ये दो नैन कटोरे में, भाई दो नैन कटोरे में, ये सुरमा तगाए मजाक दे डोरे में, ये सुरमा तगाए मजाक दे डोरे में, बाज़ागल बसर वमा तगाया, बाज़ागल बसर वमा तगाया, ये सुरमा मजाक दे डोरे में। सुरमा तगादा है मजाक दे डोरे ने। कहने लगा ओदी अख च ना वेखी, फिर जो पे आखेगा अख विच पा के तकिया सू, मेरे दिल दे कर गया 100 टुकड़े। ओदी अख दा की खुमार सुनावा। को पूछे हजरत मौलाना मोहम्मद यार फरीदी रहमतुल्लाह अलैह को, ए बच्चन चुप कराओ भाई, ऐसे सारे ले जाओ, चुप करके तुसी दिहाड़ी लांदे हो रात लांदे ना माशाअल्लाह। बहरहाल मौलाना मोहम्मद यार फरीदी रहमतुल्लाह अलैह कौनैन दे वाले दी अखियां वल गए। आप फरमाते ने दो अबरू यार दे खमदार एक गल सिर्फ समझण वाले वास्ते सारे वास्ते नहीं है। जेड़े शायर लोग होंदे ना वो तशबीहात दे विच बड़े माहिर होंदे ने। शायर नूं तशबीह देण दी लोड़ पवे ना ते ओ कहंदा मेरे यार दी जुल्फ इंज जिवें काली खटा हुंदी है। दी गल करे ते कहंदा मेरे यार दी अख जड़ी है इंज जिवें चश्मे आहू, जिवें हिरन दी अख होंदी है। ए अबरू दी गल करे ते कहंदा अबरू इंज जिवें तलवार रुखसार इंज जिवें सेब ते गुलाब दा फुल होंदा है। जदों होंटां दी गल आवे ते कहंदा पंखड़ी जिवें गुलाब दी, गर्दन दी गल आवे ते कहंदा इंज जिवें सुराही है। यानी कि शायर लोग तशबीहात दे विच माहिर होंदे ने। अल्लाह ने भी कुरान च तशबीहां दित्तियां ना। अल्लाह फरमांदा वद्दुहा वल्लैल इज़ा सजा। अल्लाह फरमांदा तुहानू यार दी जुल्फ काली घटा वर्गी लगदी है, मैनू यार दी जुल्फ काली रात वर्गी लगदी है। ते मुख की भी फरमाया, फरमा जिवें चढ़दा दिन, आए ओए चढ़दा दिन
سارے دن دا جڑا سب تو خوبصورت منظر ہوندا نا او اس ویلے ہوندا جدوں چڑھدا دن ہوے اللہ فرماتا مینوں یار دے مکھ مبارک انج لگدا جویں چڑھدے دن ورگا تے زلف انج لگدی جویں کالی رات ورگی میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے رب کعبہ دی قسم ہے او دے بدو ہا مکھ تے جدوں دیاں واللیل زلفاں بکھردیاں ویکھن والے نوں انج لگدا جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے مولانا محمد یار فریدی نے بھی تشبیہ دیتی جی اچھا مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرماتے نے دو ابرو یار دے خمدار بہوا تو ابرو یاد دیں خمدار بہوا تو ابرو یاد دیں خمدار بہوا تکھی تلوار جوہر تار بابا تو ابرو یار دیں خمدار بہوا علی و فاطمہ شفیع و شبر رسول اللہ دیں انوار بہوا رسول اللہ دیں انوار بہوا ابو بکر و عمر عثمان و حیدر نبی دے چارے یار بہوا نبی دے چارے یار بہوا تو ابرو یار دیں خمدار بہوا تکھی تلوار جوہر دار بہوا تو ابرو یار دیں خمدار کہنے لگا آنکھیں چ نہ ویکھی سبحان اللہ حق فرید یا فرید جنہوں جنہوں سمجھ آئیو چا بولے سبحان اللہ ابو جال کہنے لگا دی آنکھیں چ نہ ویکھی نہیں تے گل مک جا حبیب کہنے لگا چلو آنکھیں چ نہیں ویکھاں گا آنکھیں چ نہیں ویکھاں گا پر انج کر ایک باری بلاؤ تے صحیح ابو جال کہنے لگا بلا تے دیواں کریں گا کی کہنے لگا کرنا کی ہے بس ہاتھ تے پکڑنا نہیں آنکھیں چ ویکھنا نہیں تے گل کرنی نہیں پر جدو محمد نے آ کے میرے قریب بیٹھنا نا تے میں اس طرح کر کے میرے بل ویکھو کہنے لگا اس طرح کر کے نا میں ایک بار محمد دی مہک تے خوشبو سنگنی اس مہک تو پتہ لگ جانا معاملہ کیے تے میں دوائی دینی تے انہاں دی تے تیری پریشانی دور ہو جانی ابو جال اٹھ کے سارے چودھریوں نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہن کی ہوئے کہنے لگا جھلیا انہوں سنگت دی لوڑ بھی کیڑی ہے اتے مکے دی جڑی گلی چوں گزر جاوے 8 دن خوشبوئیں ہوندیاں رہندیاں کہنے لگا انہوں کی سونگنا اتے جڑے بچے دے سر تے پیار دے دے نا 8 دنوں بچہ سارے بچوں چوں منفرد نظر آندا کیوں اودیاں زلفاں چ محمد دی خوشبو آندی ہے یہ اجازت ہوے تے سرگودے والے مٹھی جی گل سنائی دے بندے تھوڑے بولے نہیں تے میں سنا دینی اور اونچا بولو سبحان اللہ بے نصیب بندے نہ گل نہیں خوش بخت بندہ بولو سبحان اللہ
میری ملت دے نوجوانوں ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے کہنے لگا صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو. نبی کریم تحفے دیندے بھی سن تے ایک حضور دے صحابی سن تے انہاں دا دل کرے تحفہ دیواں تے پیسے کوئی نہیں. مدینے تے یہودی کولو ادھار چیزاں خرید کے نبی کریم نے تحفے دینے. نام سی عبداللہ. جدو یہودی نے پیسے واپس مانگنے تے انہوں لے کے نبی کریم کو لا جانا تے عرض کرنی یا رسول اللہ دے پیسے دیا جائے. حضور نے فرمانا میں دے کو لیا کچھ نہیں کہنا تحفہ نہیں جے لیا. حضور نے فرمانا وہ تو دیتا سی انہیں کہنا جی پیسے تو سائیں دینے. ایک دن تحفہ لے کے آئے تھے نبی کریم نے فرمایا یا عبداللہ انجا نہ کریا کر. ادھار خرید کے لے انہوں نے پیسے دینے پیدے میں ضرورت ہوئے کہ میں آپ ہی خرید لواں. ہاتھ جوڑ کے کہنے لگے کملی والے آ یہ خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار دی زبان چاکھاں تے ہاتھ جوڑ کے کہنے لگا اونجتا غریباں پر دل تا امیر ہے. اونجتا غریباں پر دل تا امیر ہے. میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑھیے جاتے پھر داریاں کرے ساں سائیں سیکھاں لے آتے بس ایک باری لانگا ساڑھیے جاتے. میرے کریم آقا وہ کہندے نے سر نال سناؤ. کچھ گلاں ہو دیا نا بغیر سر تو بھی سونیاں لگ دیا نا. بھائی جوید بھٹی صاحب نے میرے نال بڑا پیار کر دینے. اے غلام مرتضی بھٹی ہے یہ تا پیار تے میرے نال ویسے ہی پوری دنیا چ مشہور ہے کہ اجے رات نو تصویراں میریاں دوست احباب فیس بک تے لگاندے نے رات دے 2 بجے بھی لگان اے فوراً اٹھا کے تے اپنی فیس بک تے لگا لیندے نے. تے او میری ٹیم ساری کہندی ہے کہ لگدا ہے بندہ ساری رات اسے کام لئی جاگدا ہے. حقیقت واقعی جاگ دینے تے اے میرے نال پیار کر دینے. اے میں جدو سرگودے تو واپس جاواں تے تہاڈے سرگودے دی سوغات کنوں مشہور نے تسی مینوں کنوں دے کے بھیجو گے ہے نا. ملتان جاؤ تے ملتان والے آمن تے سون حلوہ کہندے نے ساڈے علاقے دی سوغات تے خوشاب والے آمن تے ڈھوڈا لے آون. او کدھر میں شرک پور جاواں تے اتھو دے گلاب جامن بڑے مشہور نے شرک پور دے او لے کے آمن گے. یعنی جس علاقے چ جائیو سوغات دیندے نے کیوں محبوبہ نو سوغاتاں دے دیاں نے نا. خواجہ صاحب نو بھی نبی پاک دی سکھ نے تنگ کیتا تے مدینے وال منہ کر کے نا تے رو کے کہندے نے پھل پان مصری تے الائچیاں مگیساں. جے ایک باری کملی والے آویں تے پھل پان مصری تے الائچیاں مگیساں اتر گلاباں سی مل مل دھویساں تے کہندے نے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھراج ہیرے. میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک واری لانگا تو ساڑی ہے جاتے. تے آخر تے خیال آیا جے کملی والے آئی گئے تے سارا کچھ دے بھی دیتا تے ترلا تے منت کر کے تے آخر تے کہندے نے سارا کچھ دے مانگا پر ایک شرط میری بھی جے. آکھیا او کی آکھیا زوری جے ویسو تے ونجن نہ دے سو گل پا کے پلڑا تے منتاں کرے سو. آکھیا سونیا جے سارا کچھ دے مانگا پر جے آگے تے میں جان کوئی نہیں جے دینا میں نہیں جے جان دینا. گرامی قدر حضرات اس صحابی نے بھی ہاتھ جوڑ لیا عرض کی تھی مدینے دیا تاجدارہ انجھتے غریب ہاں اور دل تا امیر ہے. عرض کی تھی سونے مدینے دی منڈی چو گزران تے کو سونی چیز وک دی ویکھا نا تے اندروں عشق دی ہوک اٹھ دیئے تے خیال آؤں دائے ادھاری خرید کے اپنے ماہی نو دیا کسی ہور دا یار ہی نہ لے جاوے. واہ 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 وہ تحفے دیندے بھی سن تے لیندے بھی سن. بابا آیا کہنے لگا تحفہ دیو بیٹی دی شادی ہے. نبی کریم نے فرمایا او کھجور دی ٹہنی لے کے آ. بابا لے کے آیا. فرمایا بابا شیشی لے کے آ. بابا شیشی لے کے آیا. میری ملت دے نوجوانوں اس طرح کر کے نبی کریم نے اس کھجور دی ٹہنی دے نال اس طرح بازو تے پسینے دا قطرہ مبارک اتار کے نا اس شیشی چ بھر کے فرمایا لے بابا محمد دا تحفہ لے جا. اج بیٹی دلہن بنے تے انہوں عطر تے خوشبوواں نہ لگاویں محمد دا پسینہ لگا دے. حدیث پاک کی جانتا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا. او دا دماد دولہ بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا. حدیث پاک کی جانتا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نہیں اے بیت المطیبین ہے اے خوشبو ماں والیاں دا گھر ہے. علماء فرما دینے اے دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوتی اگوں جڑی اولاد جم دی رہی ہو دے بچوں بھی محمد دی خوشبو ہوتی. پر
گل ایتھے مکی نہیں امام توجہ ہے میرے بال بھائی میرے بال ویکھو اے او ڈرون نہیں جڑا تسی بھی سمجھ دیو اے عام مووی بنان والا میرے بال ویکھو نبی پاک دا ذکر چھڑ کے سجے کھبے نہیں ویکھے دا نہیں تے مدینے آواز ہوندی ہے کو اور سونا لب گئی جدھر ویکھے جانا سرکار دے ذکر وال توجہ کرو حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کتنے سارے بولو کتنے 850 سال بعد امام قسطلانی فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا یعنی نبی کریم تو 900 سال بعد فرماتے ہیں میں مدینے گیا تے میں مدینے دیاں گلیاں چو اس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو عجیبی کملی والے دی خوشبو آندی سی اور سرگودے والے جنہوں پسینے دا قطرہ میرا ماہی اتار کے بھیج دے بے 1000 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے میں نو سچی دا سو جڑے ہونی خون محمد ابو جال کہنے لگا انہوں سنگن دی لوڑ کھڑی ہے انہوں میرا دل کردہ میں تو انہوں آلہ حضرت دے دربار دے چکر نہ لگوا کے لیا ہاں بھائی سننی ماں دا پتر تے بولے سبحان اللہ امام اہل سنت کشتہ عشق رسالت اعلیٰ حضرت فاضل بریلوی فرما دلیں ان کی محق نہ دل کے غنچے کھلا دیے ہیں ان کی محق نہ دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہکین دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ابو جال کہنے لگا جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں کہنے لگا انہوں سنگن دی لوڑ نہیں حبیب اٹھ کے ٹور پہ تھے کہنے لگا پھر منو کیوں بلایا سی سارے چودھریاں حبیب نے پکڑ کے بٹھایا کہ 2 گھڑیاں بیٹھتے سائی ابو جال نے سارے سمجھایا کہ ایک بار تے محمد نے بلانا ہی پڑے گا الغرض میرے نبی نے پیغام بھیجیا کہ ذرا ابو جال دی حویلی آیا جے میرے نبی ٹور پہ سرگوتے والے ادھر ابو جال اٹھ کے کھلو گیا کہ اپنی حویلی چ چودھریاں نو کہنے لگا کہ خبردار اج محمد آمد تے کوئی ادب وچ اٹھ کے کھڑا نہ ہوے خبردار اج محمد دے آمد تے کوئی اٹھ کے کھڑا نہ ہوے انہیں آکھیا قیام تعظیمی منع ہے نا تسی بھی جمعے دی نماز تو بعد مدینے وال منہ کر کے کھڑے ہو کے پڑھ دیو نا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام تے کئی بیلی کہندے نے اے کتھے لکھیا ہے کھڑے ہو کے مدینے وال سلام تے درود پڑھنا کتھے لکھیا ہے وہ کہندے نے قیام تعظیمی منع ہے کسے دی تعظیم کسے دی عزت واسطے پاویں نبی ہوے تے نبیاں دا امام بھی ہوے اٹھنا منع ہے کھڑا ہونا منع ہے کسے دی تعظیم وچ کھڑے نہ ہو یعنی کہ انہاں نو پرابلم تے مسئلہ محمد دی عزت نال ہے کہندے نے کھڑے ہونا کتھے اتحیات وچ درود تے سلام السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ وہ تے بہ کے سلام دا حکم ہے سنی ہر کامی سنت دے خلاف کر دے کھلو کے درود تے سلام پڑھ دے جدو جنازہ پڑھن جاندے ہو تے تیسری تکبیر دے بعد کی پڑھ دے اللہم صلی علی محمد دوسری تکبیر دے بعد پڑھ دے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیتا وسلمتا صلیتا درود ہے تے سلمتا سلام ہے اچھا ہندہ بھی کھڑا ہے ہاتھ بھی بدے منہ بھی مدینے والے درود بھی پڑھ دے سلام بھی پڑھ دے اتو آواز آوے گی اپنے گھر پاویں پڑھ پاویں نہ پڑھ پائے جدو میرے گھر آیا کریں گا کدے بٹھا کے پڑھایا کریں گا کدے کھلار کے جدو میرے گھر آیا کریں گا میں کدے بٹھا کے تے کدے کھلار کے محمد درود و سلام پڑھایا کریں گا ایویں لوگ کہندے نے کتھے لکھیا ہے او بولو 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 سبحان اللہ انجا آ بھی پتہ لگ گیا محمد دی عزت تو کھڑا کرنے والے منع کرنے والے بھی آج دے نہیں یہ بھی پرانے نہیں
ابو جہل کہنے لگا خبردار اج محمد دے آیا کو اٹھ کے نہ کھلوے. اللہ فرمایا جبریل جی مولا. فرمایا ایک کہندا میرا ماہی آوے تے اٹھ کے نہیں کھلونا. جبریل عرض کیتی حکم کیے. اللہ فرمایا فرشتیاں دی فوج لے جا. یا اللہ کی کراں. فرمایا ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے. آپ تو کھلو جا ابو جہل دے سر تے. مولا کرنا کیے. فرمایا جو ہی میرا یار پہلا قدم ابو جہل دی حویلی رکھے نا کنا تو پھڑ کے سارے چودھری کھڑے کر دے. جڑا میرے یار دا ادب انج نہ کرے گا اسی انج کرا لواں گے. انج سرگودے والے میرا دل کردا میں تانوں میٹھی جی گل سنا ہی دیواں. تھوڑا جا ہولا بولو تانوں کدھر نظر نہ لگ جائے. میں نے پتہ مست ہو گئے پر شیخ سادی فرماتے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے دو من پار چکدا ہے. او مستی ہے عشق رسول چ بولو سبحان اللہ. ابو جہل جدو بھی میرے نبی دے مقابلے چایا وچ جبریل ضرور آیا. اے دیتے حدیثہ پڑھا تے الحمدللہ ڈھیر احادیث موجود ہیں. ابو جہل جدو بھی میرے نبی دیکھو نا میدان بدر وچ ابو جہل 1000 پہلوان لے کے آئے تے میرے نبی 313 فقیر صحابہ لے کے آئے. او جڑے مکے جو آئے او شراب تے کباب دے نشے چا رہے تے آ جڑے مدینیوں فقیر ٹرے انہاں 17واں روزہ کسے نے پیڑ تے ایک تے کسے نے 2 پتھر بدے ہوئے نے. او جڑے مکے تو آئے او سر تو لے کے پیراں تک لوہے دے لباس تے زیرہ پہن کے آئے تے آ جڑے مدینیوں آئے جدے کول قمیض ہے او دے کول چادر کوئی نہیں تے جدے کول تہمد ہے او دے کول قمیض کوئی نہیں. میری ملت دے نوجوانوں او آ گئے. او جڑے مکے جو آئے کسے نے تلوار کسے نیزہ کسے بھالا کسے ڈھال پکڑی تے او جڑے مدینیوں آئے او مدینیوں کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں پکڑ کے آ کے بدر دے میدان چ ڈیرے لگے. ادھر 1000 تے ادھر 313. میرے کریم آقا ایک باری ادھر ویکھیا تے ایک باری ادھر تے اکھاں چترو آ گئے. اولاد والی نے سجدے تے رو کے عرض کیتی یا اللہ میں کڈیا تے ٹر کے 313 بنائے نے. پتھر کھا کے 313 بنائے نے. عرض کیتی یا اللہ جے اج مر گئے تے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا. اس درد نال کملی والے روئے. میرے آقا دی کملی مبارک دیاں تو گر گئی. حضرت صدیق اکبر نے آؤ کے جب ماریا تے رو کے کہنے لگے کملی والے رونا. او دیکھو اللہ دی مدد آ گئی جے ٹھنڈی جی ہوا چلی. میرے آقا نے فرمایا کون ہے؟ آواز آئی میکائیل 1000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ آخیا اسرافیل 3000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ آخیا جبریل 5000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ آخیا اسرائیل ملک الموت آیا. میرے آقا نے اٹھ کے فرمایا تو تے جانا لینے آنا ہے تو کدھر آیا ہے؟ اسرائیل نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے باقی ادھر آئے نے میں ادھر آیا. باقی ادھر آئے نے میں گوانڈیاں والا آیا جی. میں جدو بھی آیا تیرے غلامہ دے ویڑے وسان آواں گا تے تیرے دشمنہ دے ویڑے اجاڑا نہیں آواں. پتہ چلیا جدو بھی ابو جہل آیا وچ جبریل ضرور آیا. آج بھی جبریل آ کے سارے تے کھلوگے میرے نبی خرامہ ٹورے جدو ابو جہل دی حویلی آئے اس طرح کر کے بلا تشبیہ کہہ رہا میرے نبی نے جدو پہلا قدم مبارک ابو جہل دی حویلی رکھیا نا تے ابو جہل کہنے لگا کوئی اٹھے نا. پر جو ہی قدم مبارک رکھیا تے پہلے سارے تو ابو جہل ہی اٹھ کے کھڑو گیا. سارے چودھری ابو جہل وال ویکھ کے اٹھ کے کھلو گے. میرے نبی خرامہ ٹورے آ کے اپنی مقام تے نشست تے بیٹھے تے حضور نے اپنی نبوت والے روب تے دبدبے نال حضور نے فرمایا بیٹھ جاؤ. سارے بیٹھ گئے. ابو جہل اجے بھی کھڑا. حضور ویکھ کے فرماندے نے تو بھی بیٹھ جا. جبریل نے کان چھوڑے تے ابو جہل ڈگیا تے نال دے کونی مار کے پوچھا چودھری جی کی ہویا؟ کہنے لگا پتہ نہیں لگا کی بنی. پتہ ہی نہیں لگا کی بنی. میرے آقا جدو بیٹھ گئے تھے حضور نے فرمایا مینوں کیوں بلایا؟ حبیب میرے نبی نے مخاطب ہو کے کہنے لگا جی میں بلایا. سید عالم نے فرمایا کیوں بلایا؟ حبیب کہنے لگا جی تہاڈا دعویٰ کیے. نبی کریم نے فرمایا میرا دعویٰ ہے کہ او وحدہ لا شریک ہے تے میں رب دا آخری نبی تے رسول بن کے آیا. حبیب یمنی بڑا زیرک بڑا سمجھدار بڑا عقل مند انسان سی. کہنے لگا تو ہاڈا دعویٰ ہے تسی نبی ہو تے ابو جہل میرا یار ہے تے ایدہ دعویٰ ہے کہ تسی معاذ اللہ جادوگر ہو.
کہنے لگا کہ نبی موجزات لے کے آؤندے نے اگر تسی نبی ہو تے میرا تہاڈے کول دو سوال نے اگر سوالاں دے جواب دے دیو تے میں من جاواں گا تسی نبی ہو سید عالم نے فرمایا سوال کرو حبیب کہنے لگا کہ ایک شرط ہے فرمایا شرط بھی بیان کرو کہنے لگا شرط ہے پہلا سوال میں کراں گا جواب تسی دیو گے دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا تے جواب بھی تسی دیو گے مسکرا کے فرمایا سانو قبول ہے قبول ہے نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار دی سنا دے حبیب کہنے لگا کہ تہاڈا دعویٰ تسی نبی ہو تے ایدا دعویٰ تسی جادوگر ہو معذرت تسی کوئی ایدا معجزہ دکھاؤ آسمانی معجزہ کیونکہ زمین تے جادو چلدا ہے آسمان تے نہیں چلدا اگر نبی ہو تے آسمانی معجزہ دکھاؤ تاکہ ابو جہل کہہ ہی نہ سکے کہ جادو کیتا ہے تے تہاڈی نبوت دلیل بھی ہو جائے نبی کریم نے فرمایا میں معجزے لے کے نہیں آیا میں بن کے معجزہ آیا تو اپنی مرضی دا مانگ اسی وکھا دینے ادھے تے بحث کراں علیحدہ وقت درکار ہے اب میرے کریم نے فرمایا تسی معجزہ مانگو حبیب کہنے لگا کدے چن توڑ کے وکھا دیو نا امام خربوتی فرما دے کہ اس ویلے دن سی رات نے حبیب یمنی بڑا سیانہ سی کہنے لگا کہ چن توڑ کے وکھاؤ یعنی کہ رات لے آؤ تے رات لے چن چڑھاؤ تے چن پھر توڑو تے پھر مننا گا میرے کملی والے بھی اے نہیں فرمایا رات آوے گی چن آوے گا تے توڑ دے مگر نہیں بلکہ حضور اسے ویلے دوپہر والی اٹھ کے فرمایا چلو آؤ چن توڑیے آؤ چن توڑیے میرے آقا علیہ السلام اٹھے ابو جال بھی اٹھیا ابو لہب بھی اٹھیا عتبہ عتیبہ شیبہ امیہ بن خلف صفوان بن امیہ اکنس بن شریح کے بڑے بڑے چودھری سارے اٹھ کے کھلوئے نا حبیب یمنی بھی اٹھ کے میرے نبی دے نال ٹریا میرے آقا فرمایا آؤ چن توڑیے تے ابو جال دا چہرہ لٹک گیا تے ٹریا جاوے حبیب کونی مار کے پوچھدا تینوں کی ہویا ہے کہ لگا تینوں نہیں پتہ انہیں کہہ دیتا ہے انہیں توڑ بھی دے انہیں کہہ دیتا ہے انہیں آج توڑ دینا ہے آج انہیں چن بھی توڑ دینا ہے آج انہیں چن توڑ دینا ہے ان دو طرح دی روایت ہے میرے نبی کوہ صفا تے لے کے آگے اور دوسری روایت ہے میرے نبی مقام مینا تے لے گئے اور سامنے پہاڑ سورج پہ چمکے اس طرح کر کے میرے نبی سورج نے اشارہ کیتا تسی سبحان اللہ نام ہی بولو میں تقریر مکمل کر کے جانا میرے نبی سورج نے اشارہ کیتا سورج غروب ہو گیا سامنے 14ویں رات دا چن امام خرپوتی فرماتے ہیں قدرتی معاملہ اور رات بھی 14ویں سی سامنے 14ویں رات دا چن پہ چمکے رات ہو گئی سید عالم چن وال بے کے حبیب وال بے کے فرماتے ہیں حبیب توڑ دے وہاں کیا لگا توڑ دیو ان سرگودے والے میرے نبی نے بلا تشبیہ کہہ رہے ہیں اس طرح کر کے نا انگلی نہیں ماری انگلی دا ناخن بھی نہیں ماری انگلی دا ناخن دا اشارہ ہی کی کہ او لکھا میلان تے چند دو ٹکڑے ہو گئے ایک پہاڑ دے اس طرف تے ایک پہاڑ دے اس طرف میرے نبی نے فرمایا حبیب او ویکھ محمد نے چند توڑ دیتا ہی ابو جہل نے فرما لگے او عمر بن ہشام او ویکھ محمد نے چند توڑ دیتا ہی ابو لہب او ویکھ محمد نے چند توڑ دیتا ہی حدیث پاک کے چوندا میرے نبی نے مکے دے ایک ایک کافر بڑے دے نام لے کے پکار کے فرمایا او ویکھو محمد نے چند توڑ دیتا جے حبیب کہنے لگا پھر جوڑ بھی دیو اے اس طرح کر کے اشارہ کیتا تے چند جڑ گیا تے چند وچ آباد ہے کملی والیا اج توڑن تے جوڑن دی گلاں کر دے انہاں نوں کی پتایا وے جدو بچپن جو حلیمہ دے پگوڑے وچ انگلی دے اشارے کردا رہیا میں تے اودوں نچدا رہیا میں تے اودوں تیرے اشارے تے نچدا رہیا ہن میں آسان کر کے عرض کراں میرے ورگے نکمے بندے نوں بھی گل دی سمجھ آ جائے تسی صبح کام تے جاؤ تے بچے کہندے نے بابا شام کو میرے لیے فلاں کھلونا لے کے آنا میں پرسوں چوتھ انگلینڈ تے جاپان تو واپس آیا نا تے میرے بچے فون کر کے کہن بابا ساڈے لیے ڈرون لے کے آنا فلاں کھلونا لے کے آنا تے میں مہنگے مہنگے کھلونے جاپان تو لے کے آیا کہ بڑی جاپان دی کوالٹی اچھی ہوندی ہے مگر ممبر تے بیٹھا خدا دی قسم او بچے نے آیا تے توڑ بھی دیتے اے بچہ جو ٹھیک کرواون گیا کیوں بھائی ٹوٹ بھی گئے
تشبیہ دے کے مثال دے کے عرض کر رہے ہیں اسی مہنگے کھلونے لے کے آئیے تے بچہ کھیڑ دا توڑ دے نا تے ماں ڈانٹ کے کہندی ہے تیرے باپ نے اتنا مہنگا کھلونا لے آندا تے تو توڑ بھی دیتا ہے تے باپ کہندا پھر کی ہو گیا توڑ دیتا ہے اور لے دے مانگے ہے بھی تے او دا ہی سی نا جے انہیں توڑ دیتا تے پھر کی ہو گیا ہے او دا ہی سی نا بھائی جے انہیں توڑ دیتا ہے تے او دا ہی سی نا ہائے او ساڑھے بچے مٹی دے بنے بشر تے کھلونے بھی مٹی تے پلاسٹک تے الیکٹرونک نے او نور دا بنے رب نے کھڑونا بھی نور دے دیتا ہے جدو دل کردہ ہے حلیمہ دے ویڑے کھیڑ لیندہ ہے جدو دل کردہ توڑ دیتا ہے اتو آواز ہوندی ہے پامیں کھیڑ پامیں توڑ ہے تے تیرا تے تیرا ہی قرآن اللہ نے فرما اقتربت الساعۃ وانشق القمر اللہ نے فرما چند ٹوٹ گیا تے قیامت قریب آ گئی ایک قیامت دے قرب دی نشانی ہے چند دا ٹوٹ کے جوڑ جانا میرے نبی نے چند توڑ بھی دیتا تے جوڑ بھی دیتا میری ملت دے نوجوانوں ہن حضور نے حبیب الوے کے فرما دوسرا سوال کہنے لگا شرط ایسی سوال بھی تسی دسو گے تے جواب بھی تسی دیو گے اولاد والی نے فرمایا حبیب تیرا سوال ہے بے یمن دے اندر تیرے ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی نال بڑا پیار ہے تیری بیٹی اکھاں تو نبی نہیں ہے کنا تو ڈری ہے زبان بھی گونگی ہے دماغ بھی مفلوج ہے ہتھاں تو لولی لگڑی ہے تیرا خیال ہے اللہ تیری بیٹی نو شفا دے دے بھائی فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی ہے حبیب قدم پھڑ کے کہنے لگا سونے آؤ کلمہ پڑھو میرے آقا نے فرمایا کی ہویا کہنے لگا درو آبادہ پیاں ہوندیاں نے جڑا مکے بہ کے یمن دیاں سچیاں دس گئے او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں ہی دس گئے حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں دروازہ کھڑکایا بیٹی محمد کلمہ پڑھ دیا آ رہی نالے کہندی ہے پاپا میں پیوں نہیں آؤ بیٹی نے دروازہ کھولے آؤ باپ نے سینے لا لے آؤ کہنے لگا بیٹی یہ شفاواں کیویں ملی آؤ کہنے لگی پاپا ادھی رات دن ویلے ہو گئی 14ویں رات چند بھی ٹٹ گیا ایک سونے کی شکل والا آیا انہیں ہاتھ پھیریا شفاواں مل گئی انہیں آکھیا بیٹی میں اللہ دا آخری نبی آؤ اے بیٹی میرا کلمہ پڑھ لے بابا میں کلمہ پڑھ لے آؤ سینے لا کے کہنے لگا دھیے میں بڑے نصیبہ والا ہوں میں نبی نو بے کے کلمہ پڑھ کے آیا ہوں کہنے لگی پاپا میں تیرے نالوں بہتی نصیبہ والی ہوں تو تے جا کے کلمہ پڑھ کے آیا ہے میں نو آ کے پڑھا کے گئے جا کے پڑھ کے آیا میں نو آ کے پڑھا کے گئے نے انا ارسلناک شاہدا حبیب نے اسے ویلے مکے وال منہ کیتا ہاتھ جوڑ کے کہندا واہ واہ شان محمد تیرے واہ واہ رتبے تیرے بیٹھا وچ مکے دے ہوویں ہاتھ یمن وچ پھیرے انا ارسلناک شاہدا میرا نبی ہر جگہ حاضر بھی ہے ناظر بھی ہے چاہے تے مکے چ بیٹھ کے ملک یمن دی بچی نو شفا بھی دے سکدے تے کلمہ بھی پڑھا سکدے آج میرا اج دا عنوان سی کہ میں سمجھا دیواں کہ شاہد کنو آکھدے نے گرامی قدر حضرات اللہ تعالی میری تہاڈی حاضری قبول فرمائے